ملک بھر وچ 79واں جشن آزادی ملی جوش و جذبے نال منایا جا رہیا ہے۔ توپاں دی سلامی نال دیہاڑے دا آغاز، مزار قائد اتے گارڈز دی تبدیلی دی پروقار تقریب۔ پاکستان نیول اکیڈمی دے چاق و چوبند دستے نے اعزازی گارڈز دے فرائض سنبھال لتے۔ کمانڈنٹ پاکستان نیول اکیڈمی ریئر ایڈمرل محمد عمیر نے مزار اتے پھلاں دی چادر چڑھائی۔ اسلام آباد وچ یادگار پاکستان اتے پرچم کشائی دی پروقار تقریب۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی نے قومی پرچم لہرایا، پھلاں دی چادر رکھی۔ یوم آزادی اتے ملک بھر وچ بھرپور جشن۔ اسلام آباد، لاہور تے کراچی سمیت ہور شہراں وچ آتش بازی۔ گوجرانوالہ، ملتان، اوکاڑہ تے پشاور وچ جشن منایا گیا۔ ملکہ کوہستان مری وچ سیاحاں دا سیلاب امڑ آیا۔ میرپور آزاد کشمیر سٹیڈیم وچ آتش بازی دا شاندار مظاہرہ۔ چوپال ولوں اہلیان وطن نوں یوم آزادی مبارک۔ اسلام آباد وچ یادگار فتح دا شاندار افتتاح۔ سیاسی عسکری قیادت نے پرچم لہرایا۔ تقریب نال خطاب کردے ہوئے صدر آصف علی زرداری نے آکھیا، فیلڈ مارشل دی قیادت وچ پاکستان نے بھارت نوں ذلت آمیز شکست دتی۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، اسی جنگ نہیں، امن چاہندے ہاں۔ بھارت باز نہ آیا تاں اوہنوں براہ راست جواب دتا جاوے گا۔ مسلح افواج پاکستان دی قوم نوں 79ویں یوم آزادی اتے دلی مبارکباد۔ لاہور وچ پولیس اتے فائرنگ دے دو واقعات، تن پولیس اہلکار شہید، تن اہلکار تے اک راہگیر زخمی۔ اہلکاراں نوں شہید کرن والے دو دہشت گرد مقابلے وچ مرن والے دوویں پیو پتر سن۔ شناخت ریحان بٹ تے فیاض بٹ they ناں توں ہوئی۔ تے ڈیزل 1 روپے 16 پیسے، ڈیزل 45 پیسے مہنگا۔ پٹرول دی نویں قیمت 325 روپے 43 پیسے فی لیٹر مقرر۔ فی لیٹر ڈیزل 383 روپے 95 پیسے دا ہو گیا۔